سپیکر اتے بج گیا ہے۔ جگیا، رن تیری اندر ستی پئی ہے۔ چل جگیا، آودے مشن دی تیاری پھڑ لے۔ مینوں لگدا ہے میرا سپیکر ٹھیک ہو گیا۔ جڑ جا جگیا، جڑ جا۔ ہاں، آ وے شکاٹا کیہدا آندا سی؟ مینوں لگدا ہے اندر پکھا چلیا کھلوتا ہے۔ او بند کر، جے گل رولے چ رہ گئی تے بندیاں جانا کوئی نہیں جیہڑے مشن واسطے کہہ رہے ہیں۔ سونیا جٹی۔ بھلے نیند آ رہی ہیگی سی، بتی نے وی ہونی جانی سی۔ جگا کدھر گیا؟ ہاں، ہن پکھا ہو گیا بند، جگیا کاڑ جوڑ۔ حضرات، اک ضروری اعلان سن لو۔ چوہدری کالو مچھاں والا ہر بندے نوں 20-20 ہزار روپیہ دیندا پیا ہے، تے جنے کو پنڈ دے بندے نیں، جا کے پیسے آودے لے لو۔ ایہہ پاگل تاں نہیں ہو گیا؟ صبح صبح ایہنے کی پھلبوٹی پا تی ہے؟ کیہو جیہا بندہ میرے اللہ نے پلے بنھ چھڈیا ہے۔ ایہنوں میں ویکھاں جا کے، کیہڑے پٹھے سدھے اعلان کری جاندا ہے۔ تے پنڈ دی بڈھی کوئی وی نہ جاوے، پیسے اوہ صرف بندیاں نوں دینے نیں۔ تے جنی جلدی ہو سکدی ہے، جلدی نال پہنچ جاؤ۔ چوہدری آکھیا بھئی ادھے گھنٹے دے جیہڑا اندر آ گیا بندہ، اوہنوں پیسے ملسن، تے جیہڑا ادھے گھنٹے چ نہ آیا، اوہ رہ جاسی۔ تے اعلان ختم ہویا۔ جگیا۔ دوئی آواز نہ وگ جاوے۔ جگیا، توں آودے مشن تے کامیاب ہو گیا۔ ہن سارے بندے جاسن چوہدری کول پیسے لون واسطے، توں انہاں دے گھراں چ وڑ جا، انہاں دیاں رناں نوں چھیڑ، آودے دل دے چاء پورے کر۔ تینوں شرم نہیں آندی ویسے؟ کہ شرم ناں دی چیز ہی نہیں ہے تیرے چ۔ اوئے، تیری ایڈی سوہنی بڈھی ہیگی، فیر وی منصوبے لبھدا پھرنا ہے توں لوکاں دیاں رناں نوں چھیڑن دے، ہیں وے۔ جے کوئی تیری رن نوں چھیڑے تے فیر؟ اوئے ہوئے، اوئے اللہ والیے، کیہڑے کچھے ٹر پئی ہیں؟ او میں ایہہ جیہا سوچ وی نہیں سکدا، میری ایڈی سوہنی بڈھی ہے تے میں کسے ول اکھ چا تے ویکھاں۔ جدوں میں اکھاں چاواں، اللہ کر کے میری اکھاں سڑ جاون۔ او میں ہور اک گل بنائی کھڑوتا، تینوں پتہ میں آنڈیاں تے رکھنا شوق۔ میں آہنا انہاں بندیاں نوں باہر بھجانا، عورتاں ہوندیاں نیں، سر دوپہری ستیاں پئیاں ہوندیاں نیں۔ میں جانا ککڑیاں والے کھڈیاں چوں آنڈے چا کے لے آؤنا۔ ایتھے آپاں جناب میری ابال کے دوویں کھاساں جی۔ آنڈے کھانے نیں تے مینوں دس۔ اوہ جیہڑے نیں نا آنڈے، ویکھ تے سہی کنے میں دیسی وی رکھے نیں تے بلائلر وی رکھے۔ آ تینوں میں آنڈے کھواواں۔ تینوں آنڈے چاہیدے نیں؟ چل۔ آ بٹیریا۔ ہاں جی چاچا۔ ایہہ لعنتی جگے نوں آپاں تاں آکھیا کوئی اعلان کرن دا۔ ایہہ 20-20 ہزار دا اعلان کیتی کھلوتا ہے۔ اوئے آپاں کتھوں دیساں اینے لوکاں نوں؟ پورا پنڈ ایتھے ڈھکو ڈھک پیسی گا۔ ہاں جی چوہدری صاحب، ہے تے ایویں گل جی، آ گیا نا، تے انہاں سارا تینوں چمنا، ساڈے پیسے دے۔ اوئے انہاں دے، انہاں کی ایتھے رکھ کے گئے نیں؟ آ بے غیرتیا، انہاں اعلان کیتا ہے بھئی 20-20 ہزار چوہدری ونڈدا پیا ہے۔ اچھا۔ ہاں۔ چوہدری صاحب، چلیے میں لٹ جگے نوں پھڑیے، تے نالے انہاں تہاڈے تے کیہڑی لانا لانا جیہڑا تہاڈے تے الزام لائی کھڑا بھئی چوہدری آہندا 20-20 ہزار روپیہ لے لو۔ بھائی ایتھوں نکلن والے بنیے، جے عوام چڑھ پئی نا، تے اینے روپیے کتھوں لیاساں میں؟ چلو۔ کھڑا ہو وی جا۔ بے غیرتا نہ ہووے تاں۔ مینوں لگدا ہے اج تماکو گھنا پے گیا ہے، کوئی گل۔ اوئے چوٹی، توں اعلان نہیں سنیا؟ کیہدا؟ یار، صبح چوہدری نے اعلان کروایا، 20-20 ہزار روپیہ دے رہیا ہے۔ چوہدری 20-20 ہزار دے رہیا؟ توں کوئی نہیں سنیا نا؟ پورے پنڈ نوں پتہ ہے۔ سارے بندیاں نوں بلایا نے، صرف بڈھیاں نوں نہیں بلایا۔ اے لے شناختی کارڈ پھڑ، اور ایہہ کہہ تے نہیں، لیکن فیر ہو سکدا کملا جیہا منگ وی لیندا ہے۔ تے چھیتی جا، 20 ہزار لے کے آ، میں کپڑے لے لاں گی، ہور وی ڈھیر ساری شاپنگ کر لاں گی۔ توں چھیتی جا۔ آ بے صبریا، پیسے ہالی ڈینہہ نہیں مکے، سوٹاں دی گل توں پہلے کر لئی۔ آ ہالی پائی نہیں بیٹھی ہیں۔ اللہ کرے پیسے ڈھیہ جاون۔ جے پیسے ڈھیہہ گئے، مڑ میں سکوٹر لینی، سکوٹر۔ کی؟ او ویسے توں گھر بہندا نہیں ہیگا، تینوں موٹر سائیکل مل گیا، او فیر تے کریلا نم تے چڑھ گیا۔ سارا دن توں گلیاں چ، او میں تاں ویہلی۔ توں ویہلی نہیں رہنی ہے۔ میں سکوٹر تاں لیندا پیاں بھئی اوندے تے ہک تاں کیتا کرساں وپار۔ وپار کر کے آوساں، تینوں بہاساں مگر، شہر جا کے پیزا شیزا کھاساں۔ توں مینوں مسکے نہ لا، جیہڑے توں مینوں پیزے کھوانے، مینوں سارا پتہ ہے۔ او بیگم، اے اگے کیہڑی توں مٹی کھانی ہے؟ مٹی نہیں کھاندی، لیکن کی ہے، توں کدے انے سالاں چ پیزا، برگر، شوارما، کچھ وی، پکوڑے تک نہیں لے کے آندا۔ اچھا ٹھیک ہے، 20,000 مل گیا، ہور کچھ نہیں تے مینوں کانٹے تاں بنوا دیں سونے دے۔ ڈھیہہ مکے نہیں، پہلے تینوں کانٹے بنوا دیواں۔ مینوں اللہ کرے ڈھیہہ جاون، مڑ گھر لے کے سنجوگ کرنا ہے، مڑ بعد وچ کر۔ ہاں، چھیتی جا۔ چنگا۔ واہ بھائی واہ، اکھے ماں مر گئی پوہ دے پالوں تے دھی دے نال رضائی۔ او عاشی! وے کی آہی نا، سر کیوں کھائی کھلا ہے؟ ایدے باہر نکل، تینوں آہندا پیا۔ ایڈا اوکھا نہ ہو، تمیز نال گل کر، میں تیری بیگم ہاں۔ او بیگم تاں ہے، اور بھین ہے پئی تیری۔ بھونک کی بھونک؟ میں بھونکدا اے پیا، تینوں آہندا پیا جگے نوں جو سپیکر دتا ہی ہے، او تیرے مامے دا پتر لگا، او اجے تک واپسی نہیں دے کے گیا۔ سپیکر او منگ کے لگیا، اوہنے آکھیا، "باجی سپیکر دے چا، میں اعلان کرنا"، تے میں اوہنوں سپیکر دے دتا، تے ایندے چ کیہڑا میں برا کیتا ہے؟ میں برا کیتا؟ او میں کیہڑے پاسے جاواں؟ او تینوں شرم تے حیا نہیں آندا؟ ہک پرائے بندے نوں توں شے چا دتی ہے، الٹا میتھوں تاں پچھ لیا۔ او میں تیرا مجازی خدا، کوئی کتا نہیں ہاں۔ وے گلوا، میری گل سن لا۔ او منے متھے لایا، اوہنے آکھیا مینوں، گلو نے آکھیا گھروں سپیکر چا لیا تے میں چا کے دتا چا، تے کیہڑا گناہ ہو گیا؟ او مینوں میلے the order آیا کھلا، ہن سپیکر دی جگہ تے میں اوتھے جا کے اپنا سر لاواں؟ نی کھاپھنیا، ایتھے میرا سر کھادی کھلا تے لگا جا تے اوہنوں جا تے لبھ۔ او میں لبھن اوہنوں گیا، 44 پھیرے اوہدے گھر ماریا، نال ایمان دے مینوں لبھا ہی کوئی نہیں۔ تے نال ایمان دے دفع ہو جا، میرے سر نوں پیڑ ہون لگ پئی جناب۔ ہن بکواس۔ اوئے ہالے اوئے، ہالے اوئے۔ میں سپیکر لینا، اوہدے کول ہے کہ کنجرا، او تیرے خاندان دا رڑا ہووے، او توں میرے مگروں لہہ جا۔ بکواس نہیں کر، تینوں آہندا پیا۔ شہباز جی ہووے تاں ہن جگہ توں جانے تے میں جاناں، میں تیری اوچھنی نہ چھکی تاں مینوں گلو مصلی نہ آکھیں۔ اوئے سورے موچی دے پوترا، اوئے کیونکہ مینوں غیرت آئی کھڑی ہے، او مینوں غیرت، میرا خون تڑپدا پیا، تڑپدا۔ ویکھو، اے میرا سائیں نے تے ہینگدا ای پیا جیویں بانی اخبار دا کھوتا ہینگدا ہے۔ سوٹا جا ماری تے مار۔ دور، دور، جا لہہ مگروں۔ جلدی نال جاواں، جا کے چوہدری کوں 20,000 لواں، او نہ میرے جاندے تے ختم نہ ہو جاون۔ جیہڑے توں روپیاں دی جیب بھر کے لیاسیں نا، او مینوں پتہ یا میرے رب نوں پتہ ہے۔ رناں دی جان ہی نہیں چھڈدے، گھرے وڑے رہندے۔ ایڈی سوہنی رن نہیں سو۔ جا تے اوہنوں آہنا میرے نال پیار کر۔ جے ایہنے میرے نال پیار کر لیا، یقین جان جگیا تیری زندگی سدھر جاسی۔ کتے۔ بھابی، بھابی جی۔ جی۔ او بسم اللہ کراں، او میں صدقے جاواں، او توں کیڈی سوہنی بڈھی ہیں، تے میاں او لے لیا ای جیندا منہ ویکھیا ہے کہ روح چوں جاندا ہے۔ میں تیرے نال پیار کرنا۔ او بھائی، خیر ہے تینوں؟ سمجھدار لگ رہے، توں ہے کون؟ او بھائی نہ کہہ، اس عاشق دی توہین نہ کر۔ میں تینوں بڑا پیار کرنا، رانجھے نال وی زیادہ پیار کرنا۔ دماغ سیٹ ہے؟ او میرا اپنا بندہ اینا سوہنا ہے، میں تیرے نال پیار کیوں کرنا ہے؟ اوئے، میں تینوں اک آپشن دیواں؟ ہاں۔ توں ایں کر، آودے بندے نال ہی پیار کیتی رکھ، ویلے کویلے میرے نال ہی پیار کیتی۔ میرے پیریں جتی ویکھی ہے؟ اک مارنی میں تیرے منہ تے۔ میں مڑ نہ ہی سمجھاں؟ نہ سمجھ۔ چل جا میری بھین، توں اندر جا۔ جگیا، ایتھے ٹائم نہ توڑ، کسے ہور دے مگر جا۔ ایہہ کی پاگل انسان ہے۔ آئے، او چپی پاؤ، میں تہاڈے گھروں ماچس لون آیا ہاں تے باجی نے آکھیا کوئی نہیں ماچس ہیگی۔ چپی نہیں، ادھر ویکھ۔ بیگم جی، میں توں ڈبی لون آیا، ڈبی۔ جیہڑی توں ڈبی لین آیا ہے نا، مینوں پتہ ہے۔ لگی تینوں سمجھ؟ توں اپنا ٹھڑکباز نہیں چھڈنا ہیگا، ہے وے؟ تیری ایڈی سوہنی سوانی ہیگی، او جگ مینوں کی آکھے گا کہ کیہو جیہا بندہ کر بیٹھی؟ بیگم جی، میں بڈھیاں نوں چھیڑاں، میں اللہ کر کے مر جاواں۔ مردا کیوں نہیں؟ میں تاں سارے پنڈ والیاں دھیاں بھیناں سمجھنا۔ جنیاں کو توں دھیاں بھیناں سمجھنا ہے نا، مینوں سارا ہی پتہ ہیگا۔ چل ہاں گھر، تیرا میں علاج کراں۔ بیگم، مینوں معاف کر دے۔ تینوں میں ہن میں معافی کوئی نہیں دینی۔ تیرا سوہنا جیہا سون کر کے نا، مڑ کے میں تیرے توں لینی ہے طلاق۔ چل۔ ایہہ جگا سور نگاہ نہیں آندا پیا، پورا پنڈ کاہی کھلوتا۔ ایہہ گیا کیہڑے پاسے؟ تینوں آنا وی کوئی نہیں۔ کیوں؟ میں نا۔ وے چوہدری۔ ہاں جی، ہاں جی۔ کدھر جاندا پیا؟ او میں لعنتی جگے نوں لبھدا پھرنا۔ وے چوہدری، جگے نوں بعد چ لبھیں، مینوں 20 نہ دیویں، مینوں 25 دیویں، مینوں بڑی ضرورت ہے یار۔ او ایہہ تاں مرنا پیا کھلوتا ہے، اس نے کوڑ ماریا تہانوں۔ وے چوہدری، سارے حکومت دے پیسے توں آپ کھاؤں ہے، غریباں دی ہا لگسی آ۔ نی اماں، چوہدری کول کدوں پیسے آئے؟ جگے نے تے ایویں مارا نے کوڑ، بھئی چوہدری 20,000 روپیہ ونڈدا پیا، ہر بندہ آ کے لے جاوے، تے ایہہ آپ بھکھ توں لیرو کھاندا پیا۔ وے، ایہہ توں منشی نہ بن، دُھر گسی ہوئی، سڑی ہوئی ڈوئی۔ مینوں جاندا نہیں، میں رن آں کوئی ہور ذات تے کردار دی۔ ہن ہمت تے منت کائی نہ۔ پیسے دے وے چوہدری، کیوں نہیں دیندا؟ آ دادی، کوڑ ماریا اوہنے، میری چنڈ چھڈ دے۔ آ بے غیرت، دسدا کیوں نہیں ہے؟ بھلا چنڈ چھڈو میری۔ ہائے، کیا تہاڈی جرأت؟ تہاڈی جرأت کیویں پئی ہے پیسے نہ دیون؟ آ دادی۔ ہاں؟ تیری جرأت کیویں پئی ہے؟ ہائے، تے تیری جرأت کیویں پئی ہے؟ میں تینوں پھاہ دے کے مریساں۔ دیو تے پیسے مینوں۔ میں حکومت دے تینوں لے جانی۔ آ دادی، میرا لتر تے چھوڑ دے۔ کدھر لتر ہے؟ آ پیا۔ کدھر، کدھر؟ وے حرام دیا، توں نکل ویسیں۔ ہاں، توں نکل کے ویسیں۔ میں تینوں انج پھداں جیویں بلی چوہا پھدیندی۔ اے میری گل تاں سن، میں تینوں دسنا۔ سد چوہدری نوں۔ اک منٹ، گل تاں سن۔ چھڑا لے۔ اے گل تاں سن۔ جتنے تائیں پیسے نہیں مینوں دیونے، ہاں، میں تینوں چوہدری نال نہیں جاون دیونا۔ چل پراں، پیسے میں دینا، پراں۔ ہن آیا نانے والی جا تے۔ اچھا۔ پیسے دے، پیسے۔ پیسے۔ اچھا دے، پیسے کڈھ۔ کڈھ۔ وے لکھ لعنت نال چوہدری تے، تے نال تے ایتھے تے تہاڈی نسل تے۔ وے لعنت نے۔ گئیاں میں نانے مکے۔ لکھ لعنت تے خنزیرا، میری کمر توڑی ہے۔ کدوں آیا سورا، دروازے نوں نہیں آ سکنا، ایہہ کیہڑا طریقہ ہے؟ اوئے عاشق تے سمندر لنگھ جاندے، عاشق دریا لنگھ جاندے۔ او میں کیہو جیہا عاشق ہاں، میں کدی نہیں لنگھ سکدا۔ میں تیرے نال پیار کرنا سوہݨیے، میں تیرے تے دلوں رہ گیا۔ توں میرے گٹے گوڈیاں چ بہہ گئی۔ اللہ دا ناں ہے، مینوں اپنا بنا لے۔ توں میری بن جا، نہیں تاں میں مر جاساں پھوسی کھا کے۔ وے شرم کر وے، میں تیرے یار دی سوانی آں۔ او یار نوں پراں اگ لا، سائیں تیرا ایویں لگدا جیویں روٹیاں پکاون والی لوہ ہے۔ بیٹا، میں تیری آدھی ایڈی سوہنی سوانی تے توں لوکاں دی سوانی ولے جھاکدا وے نا، تینوں شرم کوئی نہیں آندی؟ او میرے لیانے گڑ دی تے ایویں لگدا جیویں میں کترے لویندی پئی، توں میری ہو جا۔ او دُر دُر، پتہ نہیں گلو کدے وگ گیا ہے۔ ہاں، گلو نوں بھل جا۔ اج توں بعد جگے دے خواب ویکھ، جگے دی بن جا۔ جانو، میں تیری بن گئی، بن۔ ہاں، اللہ۔ مینوں تیری کرتوت دا پتہ سی، ایسے لئی میں تیرا پچھا کردی پئی سی۔ توں مینوں کہہ گیا کہ میں دکان تک سگریٹ لین جا رہیا۔ آ سگریٹ لے رہیا۔ بیگم جی، گل سن۔ پچھا کر۔ گل تاں سن لے، اللہ دا ناں۔ اوئے بیگم جی، میں دکان توں سگریٹاں لون آیا، دکان بند پئی آہی۔ مینوں گلی چوں ایڈا کو لما ٹوٹا لبھیا، او ایتھوں لا کے تے پیوا۔ تینوں میں نالے آکھیا بھئی میری بھین سر تے پورا تھگڑا لیا کر، ایتھوں بندے لنگھدے نیں، بندہ چنگا نہیں لگدا۔ نا بھین جٹی، ایہہ کوڑ ماردا پیا جاویں دے منہ والا۔ مینوں پتہ کی آہندا ہے، میں جٹی نوں طلاق دے تے عاشی تیرے نال نکاح کرنا۔ توبہ، توبہ، توبہ۔ او رناں کیڑیاں مکاری ہوندیاں۔ عثمان توں اک ٹاکی لاہ آندیاں تے دوئی لاہ آندیاں۔ میں تے تینوں ایہہ گل ہی نہیں کیتی۔ اپنے مال ڈنگر دا پتہ ہوندا ہے، کیہنے پڑ تے مننا ہے، کیہنے ٹیکے تے مننا ہے۔ تینوں ایہو جیہے ٹیکے لاواں گی نا، ایہو جیہے ٹیکے لاواں گی کہ ساری زندگی توں یاد رکھیں۔ مینوں پتہ ہیگا ہے کہ توں ایہہ گل کیتی ہونی ہے۔ او بیگم ہن نہ ماریں، نہ ماریں، پنڈا میرا ٹٹ بھج گیا ای۔ ایہو جیہا توڑ بھن کے تینوں اوتھے دفناواں گی تے تیری قبر اتے وی لتر ماراں گی۔ کیوں کہ توں جڈا کو توں شیطان ہیگا اے نا، توں آسے پاسے قبراں آلیاں نوں وی نہیں ٹک کے بہن دے۔ او نہیں، اے بیگم، ایویں شک پئی کرنی۔ میں ستاں دھیاں رنگا معصوم جیہا۔ آ ویکھ، کسے چڑیل دی بچی میرے تے الزام لائی کھڑی۔ آ جا آپاں گھرے چلیے، سر تے تھگڑا لے، تینوں پتہ میں عزت مند بندہ۔ بندہ ہیگا نا، ہن تینوں کٹدیاں ہی لے جانا، کٹدیاں ہی لے جانا کہ جیہڑا تیرا لگا۔ اٹھ کے آ جاؤ۔ میرے نال گل سن۔ اچھا۔ جگے نوں تے جٹی نوں، ہاں، دوواں نوں کھچ کے پچھنا اے بھئی ساڈے توں کیہڑا لاہنا جیہڑا تسیں 20-20 ہزار دا اعلان چا کرایا؟ او ساڈے سارا کوئی رڑا کڈھو نے۔ آ جا۔ اوئے آ جا، آ چودھری بڑا جانا جگے دے گھر، اپنے پیسے اتھے لبھ جاسے۔ آ جاؤ، آ جاؤ۔ کارڈ کورڈ لئی آندے نے نال؟ ہاں، ہاں، لئی۔ آ جاؤ، آ جاؤ، پیسے اج پکے نے۔ ٹوریا۔ ابا، نہ ایتھے میری بھین ہے، نہ میرا بھنویا ہے۔ پتہ نہیں اوہ کدے بہہ گئے نے، گھر ہی چھڈ کے نکل گئے نے، پتہ نہیں کدھر چلے گئے نے۔ کدھر بھونکدے رہندے، ادھر آ جاندے نے۔ او نہیں آندے، او بے ایمان بندہ ہے او۔ اوہو، ایتھے جگہ آئی پیا، کدے؟ در کھلا، چودھری نال گل کرن دی کیویں تمیز کوئی تینوں؟ اکھے چودھری دے نال تمیز کائے نہیں، کمال کرنا چودھری صاحب۔ او میں جگہ پچھیا ہے۔ کی آکھنا اے اوہنوں؟ اوہنوں بھین دا رشتہ دیونا۔ او توں سپیکر لینا ہے۔ اچھا، سپیکر اوہنوں توں ہی دتا ہے۔ او بے غیرتا، تیرے سپیکر چ دلڑ اعلان چا کیتا بھئی چودھری 20-20 ہزار روپے دیندا پیا۔ او میں تے کسے نوں وال نہ دیواں آپدا پٹ کے سر دا۔ ایویں گل ہے، چودھری منحوس ہیگا۔ دے۔ او تینوں نہیں پتا، او تے پہلے دے دا ٹھگ، توں سپیکر دتا کیوں ہے؟ جے ہن دتا اس تے رج لیا اس۔ او بے غیرتا، توں سپیکر کیوں دتا ہے؟ او سپیکر اس کولوں دتا ہی، اس آکھیا میں کتے کم لانا۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم۔ کی حال چال ہے؟ شکر اللہ دا۔ طبیعت ٹھیک ہے؟ ہاں۔ 20-20 ہزار روپیہ تو دیو جیہڑا تسی آکھا آیا۔ کیہڑا تینوں آکھا؟ او جگے نے اعلان کی کیتے ہیگے؟ در کھلا ای، آ تیرے سپیکر دا اعلان ہویا پیا میرا، 20-20 ہزار روپیہ دے نا پیواں نوں۔ السلام علیکم جی، چودھری صاحب۔ وعلیکم۔ بہو، بہو، بہو۔ ہاں۔ کیویں ہو سکدا ہے بھئی اسی چودھری جتھے ہووے، اسی اوتھے نہ پہنچیے؟ آ بندہ چنگا ہے۔ جی ہاں۔ او، اک منٹ، میں ذرا کارڈ ایتھے پا لیندا نا جی، ڈگ پوندا ہے جی۔ اچھا۔ ہاں، میری بیگم آکھدی بھئی کارڈ نوں ذرا سنبھال کے رکھے۔ اے لو جی۔ ہن 20 ہزار مل جاسی جی، 20 ہزار۔ کیہڑا 20 ہزار؟ اعلان والا۔ اعلان والا؟ ہاں جی، ہاں جی۔ کارڈ ویکھ لو جی، نمبر 13 ہی ہوندے نے، حصے پورے چیک کر لو۔ توں ایہہ کر۔ ہن لبھ جا۔ ہن تے لبھسی۔ میں دینا۔ میرے پیو دے اگے نہ بہہ۔ ابا جی، اگے بہہ۔ کی حال ہے ابا جی؟ پیار دے پتر نوں، پیار دے۔ ابا، تینوں میں دینی آں پولا، ایہدے سر دے وچ۔ اک منٹ جی، ساڈی سن لو جی پہلے۔ اسی تہاڈے گھر مہمان آئے بیٹھے ہاں جی۔ اج چودھری نے جیہڑا اعلان کیتا جی، آہ کارڈ تے 20 ہزار روپیہ جی، اے دیویا جی۔ آ کوئی نہیں، 20 ہزار روپیہ نے۔ جٹیا، آ کارڈ تے نمبر پڑھ کے تہاڈے نمبر تے لکھ کے وکھاویں۔ آ جیہڑا اعلان ہویا ہے۔ بھراوا، اے ذرا پھڑیں۔ میں پھڑی کھڑوتا، کھڑو جا، اللہ دا ناں ای، کھڑو جا، میں تینوں پیارا گل تاں سن لو۔ سنا۔ آ باؤ، کوئی نہیں، پیسے پوسے ہیگے نے۔ مینوں بچپن توں گندی لت پئی ہوئی آہی۔ ہائے، کڑیاں نوں چھیڑدا۔ اوئے میں ایندا سپیکر لیا کے اعلان کیتا۔ بندے اوہدے بعد جاون تے میں کڑیاں نوں چھیڑساں۔ اچھا۔ بہرحال میرے بھراواں، گل سن لو اج میری غور نال۔ ہاں۔ او میرے بھراوو، جیہڑے شادی شدہ نے، او کدے نہ کڑیاں نال پیار کرو۔ او پیار کوئی نہیں لبھنا نے۔ او لتر لبھنے نے جویں جگے نوں لبھے۔ اچھا، او جیہڑی کیتی گئے او تے بھر ہے۔ ابا، جیہڑا ایہدی کمیٹی دا 5 لکھ روپیہ لے کے آیا ہے نا، آ جنے پنڈ والے نے نا، 20-20 ہزار روپیہ ساریاں نوں گن کے دے۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔